بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ صلی اللہ علی سیدنا محمد الذی ارسلہ للناس کافۃ بشیرا ونذیرا وعلى آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا کثیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال
جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام، عزت لائق، اسلامی روحانی پردنشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس باب دا ذکر فرمائے۔ میدان معاشر دے اندر جدو مالک کائنات اپنا فیصلہ سنا دیں گے، پھر جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر ہوں گے، پھر جنتی جنت دے اندر یاد کرنگے بھی اسی 4 بھائی ساں تے 3 بھائی تے جنت دے چاں ایک کتھے۔ بہنا یاد کرنگیاں اسی 3 بہنا ساں، میں جنت دے چاں باقی 2 بہنا کتھے۔ ساڑھے چاچے 4 سن 5 سن تے 2 چاچے نظر نہیں آ رہے۔ کوئی آکھے گا میرا باپ نظر نہیں آ رہا، کوئی آکھے گا میری ماں جنت وچ نظر نہیں آ رہی، کوئی آکھے گا میرا دوست جنت وچ نظر نہیں آ رہے۔ ہن ٹھکانے 2 ہی نے، یا جنت یا ہن جنہاں نوں جنت وچ نظر نہیں آئے وہ پھر فیصلہ ہی کرن گے جی وہ جنت اجے نہیں نہ آئے تو پھر وہ جہنم وچ ہی ہونے نے۔ انہاں دا دل کرے گا بھی انہاں نال گل تک کریے بھی وہ جہنم وچ کس وجہ تو گئے، سانوں بھی پتہ چلے۔ ساڈے نال ہی کھاندے سن پیندے سن، زمینداراں کردے سن، دکاناں کھولدے سن، سارے کام کار سارے کٹھے ہوندے سی، کٹھے کھیڈے ہاں، سمبھے ہاں، پڑھے ہاں، بچپن لڑکپن جوانی ساڈی کٹھی گزری ہے۔ اج وہ جنت وچ کیوں؟ اللہ تعالیٰ فرمان کے جنتیوں کی چاہندے ہو؟ یا اللہ اسی اپنے رشتہ داراں نال گل کرنا چاہنے ہیں، وہ رشتہ دار جڑے جنت سانو نظر نہیں آ رہے۔ اللہ فرمان کے ہوتے جہنم وچ نہیں، یا اللہ پھر جہنم وچ بھی نہیں تے اسی انہاں نال گل کرنا چاہنے ہیں، کیویں کری؟ اللہ تعالیٰ فرمان کے بھی تسی ایتھے ہی بولو تے تہاڈی ایتھوں دی آواز میں جہنمیاں تہاڈے رشتہ داراں دی پہچان اندر پہنچا دیاں۔ انہاں نوں پتہ چل جائے گا بھی یہ ساڈا فلاں رشتہ دار بول رہے ہیں، وہ تہاڈے ہر سوال دا جواب دین گے۔ پہلے یعنی کوئی 15-20 سال 25 سال پہلے تے اے جدو پڑھ دے ساں سن دے ساں بھئی اللہ تعالیٰ دے جنتی بندے جنت وچ بولن گے تے جہنم اینی دور ہونی ہے، اتھے کیویں سنائی دے گا؟ تیا جدو دے موبائل آئے نے گل سمجھ جا گئی ہے، موبائل تے انہیں بنائے نے جی دی عقل بھی رب نے بنائی ہے، جی دی عقل بھی دنائی بھی رب نے بنائیے، بیٹھے ایتھے ہونے آتے دنیا دے کسے کونے تے بھی گل کر لینی ہے، نہ کوئی تار ہے وچ نہ کوئی اور سسٹم ہے، بس انہاں کوئی ایسے سسٹم بڑھائے نہیں، ایتھے کان نال موبائل لایا، ایتھے اور ہیلو کہنے آتے او کتے شام کتے افغانستان کتے سعودی عرب دور دور سنائی دیندی ہے، تے ساڑھے دماغ بھی اللہ نے بڑھائے نے جنہ دماغاں نال اسی یہ سلسلے بڑھائے نے، تے واقعی او مالک خالق رازق جنت وچوں جہنم وچ آواز پہنچا دے گا۔ پھر جدو جہنمیاں نے سوال ہوئے گا پھر وہ جواب دیں گے، توجہ کرنا غور کرنا۔ اللہ تعالیٰ دے کولو میری دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق نصیب فرما۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ رب العالمین اعلان فرما دینے
اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اسم گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے امام کائنات تے درود پڑھتے ہیں موت آ گئی قیامت والا دن ہوئے گا کملی والی سرکار تیری سفارش فرما دیں گے قیامت والا دن ہوئے گا اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے نبی پاک دے ہتھاں وچ جو جام کوثر مل جائے گا مالک کائنات فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر بسنے والے لوگوں نے اعلان فرما دے وہ قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت جدو لگے گی لوکاں دے درمیان جدو فیصلے کر دیتے جان گے جنتی جنت دے اندر ہون گے جہنمی جہنم دے اندر ہون گے پھر جنتی سوال کر دین گے جہنمیاں دے کولو اے جہنم اندر جان والے ہو تسی ساڈے رشتہ دار سو تسی ساڈے عزیز و اقارب سو تواڈے تے ساڈے مکان کٹھے تواڈیاں تے ساڈیاں گلیاں کٹھیاں تواڈے تے ساڈیاں خوشیاں تے غمیاں کٹھیاں تواڈیاں تے ساڈیاں زمیناں کٹھیاں تواڈیاں تے ساڈیاں دکاناں کٹھیاں تواڈیاں تے ساڈیاں محفلاں کٹھیاں اج تسی جہنم اندر چلے گئے ہو اسی رب دی جنت دے مہمان بن گئے ہاں بھلا دسو تے صحیح نا جہنم دے اندر کس وجہ تو گئے ہو جواب نے دے گا قالو لم نک من المصلین اے جنت دے اندر سوال کرنے والے ہو دوستو کی پوچھ دے جے تسی جدو محفلاں سجیاں ہویا کر دیاں ایدے ظہر دی اذان آ جانی اسی مجلس اندر ہی بیٹھے رہ جانا تسی مسجد اندر چلے جانا اساں شادی حال اندر ہی بیٹھے رہ جانا تسی مسجد اندر چلے جانا اسی دکان تے بیٹھے رہ جانا تسی گاہکاں نوں روک کے بھی مسجد اندر چلے جانا اسی تانوں ملن جانا تواڈے گھر اندر اسی تواڈے گھر اندر ہی بیٹھے رہ جانا جے تسی کہنا آؤ نماز پڑھ لئیے اسی کہنا تسی چلو اسی آ رہے ہیں یا بہانہ بنا لینا ساڈے کپڑے ٹھیک نہیں نے ساڈا لباس ٹھیک نہیں ہے او بہانے کسے کام نہ آئے اج تسی رب دی جنت دے مہمان بن گئے ہو اللہ دی جنت دے مہمان بن گئے ہو ایدی وجہ اے وے تسی نمازی سو کیونکہ مالک کائنات فرماتے ہیں قد افلح المؤمنون الذین فی صلاتہم خاشعون اللہ رب العالمین اعلان فرما دینے فلاح پا گئے ہو مومن کامیاب ہو گئے ہو مومن جڑے نماز پڑھیا کر دے سن اپنی نماز اندر خشوع ادا کریا کر دے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے فرمایا اے میرے پیارے صحابہ جی یا رسول اللہ کیا ڈرے فرمایا اگر کوئی بندہ ایک دن اندر 5 مرتبہ نہائے ایک بندہ دن اندر 5 مرتبہ نہاندا وے بھلا اے دے تے کوئی محل رہ گی کہ کوئی نہ صحابہ کر دینے سونے اگر بندہ دن وچ ایک مرتبہ بھی نہا لوے اے دے تے کسی قسم دی محل نہیں رہ گی اے دے تے کسی قسم دی محل نہیں رہ گی تے جڑا ایک دن وچ 5 مرتبہ نہائے گا او دے تے محل دا نام و نشان ہی نہیں رہے گا امام کائنات فرماتے ہیں اے کوئی مثال مومن دی جڑا فجر دی نماز پڑھدا ہے پھر اپنے کاروبار واسطے نکل جاوے کاروبار کرتے ہیں کچھ غلطیاں ہو گئیاں کچھ گناہ ہو گئے
کچھ خطاواں ہو گئی حتیٰ کہ ظہر دی نماز دا ٹائم ہو گیا جدو ظہر دی نماز پڑھتا دے اللہ تعالیٰ فجر تو ظہر دے درمیان صغیرہ گناہاں نو معاف کر دیندے نے ظہر دی نماز پڑھ کے پھر جاندا ہے پھر اپنے کاروبار اندر لگ جاندا دے ظہر تو عصر تک کچھ غلطیاں ہو گئیاں جدو عصر دی نماز پڑھتا دے اللہ درمیان دے گناہ معاف کر دیندے نے پھر عصر نماز پڑھ کے نکل لے مغرب تک اپنے کاروبار اندر اپنے بیریاں سجنا نال بیٹھدا دے مغرب تک کچھ غلطیاں گناہ ہو گئے حتیٰ کہ مغرب دی نماز پڑھدا دے تے اے مغرب تک دے گناہ معاف ہو جاندے نے پھر بندہ عشاء دی نماز پڑھدا ہے گھر اندر گیا اپنی بیوی نال گفتگو کردے ہیں کچھ غلطیاں ہو گئیاں اپنے پتراں نال گلاں کردے ہیں کچھ غلطیاں ہو گئیاں اپنی دھیاں نو غصے دے نال کوئی گل کہہ دتی کچھ گناہ کچھ غلطیاں ہو گئیاں جدو عشاء دی نماز پڑھدا وے اللہ تعالیٰ اے دے مغرب تو لے کے عشاء تک دے گناہاں نو معاف کر دیندے نے حتیٰ کہ جدو عشاء دی نماز پڑھ کے وتر پڑھ کے سورہ ملک دی تلاوت کر کے سو جاندا وے اے ستا ہوندا ہے اللہ دے فرشتے اے دے حق اندر دعا کردے رہندے نے اے آپ آرام کر رہا ہوندا وے فرشتے دے حق اندر دعا کر رہے نے ارادہ کر کے سوندے میں تہجد پڑھاں گا مگر تہجد ٹائم اٹھ نہیں سکدا فجر دی اذان آئی تے اٹھ پیا اللہ تعالیٰ اے دا سونا بھی اے دلی عبادت بنا دیندے نے جڑا فجر ظہر عصر مغرب عشاء پڑھ کے سوندا ہے تو ارادہ کردا ہے جے رب نے جگایا تو انشاءاللہ تہجد بھی ارادہ کیتا ہے نا انشاءاللہ جے رب نے توفیق دیتی موقع دیتا راتاں بڑیاں لمبیاں نے میں انشاءاللہ تہجد بھی پڑھاں گا تے تہجد ٹائم نہیں اٹھ سکیا ستا ہی رہ گیا اے ستا رہندا ہے خراٹے ماردا ہے نیند پوری کردا ہے آرام پیا کردا ہے فرشتے اے دے کھاتے وچ عبادت لکھی جا رہا ہے یہ تھی آدھر اللہ نمازی جنہیں ٹول گئے سی بھی چلے جائیں گے نمازی تے بے نماز برابر ہو سکتے نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اور پتہ چل گیا اگر 5 نمازاں پڑھاں گے اللہ تعالیٰ ساڑے گناہاں نو معاف کر دین گے جویں بندہ ایک دن اندر 5 مرتبہ نہائے اے تے کوئی محل کو چہل نہیں رہندی ایویں بندہ روزانہ 5 نمازاں پڑھے گا نال یہ دے گناہ صاف ہوندے جان گے ایدیاں غلطیاں صاف ہوندیاں جان گیاں ایدیاں خطاواں صاف ہوندیاں جان گیاں مگر نماز پڑھنی ہے تے کیویں پڑھنی ہے کئی بندے نماز پڑھدے نے دل دی نماز مرضی دی نماز یا نماز پڑھی تے بڑی جلدی نماز پڑھ دیتی انج نماز نہیں پڑھنی اللہ فرماتے نے دنیا دے اندر بسنے والے لوگوں اللہ تعالیٰ نے قرآن مجید اندر اس باب دا ذکر فرمایا وے جڑے بندے نرام نہ جلدی نماز پڑھدے نے الا المصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ رب العالمین اعلان فرماتے ہیں خرابی اونا نمازیاں واسطے ہلاکت دے اونا نمازیاں واسطے تباہی تے بربادی اونا نمازیاں واسطے جڑے اپنی نماز اندر جلد بازی کر دینے اپنی نماز اندر خشوع پیدا نہیں کر دے اپنی نماز صحیح طرح ادا نہیں کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرما دینے جڑا بندہ جلدی نماز پڑھ دے یعنی جلدی رکوع کرنا جلدی سجدہ کرنا پھر دوسرے سجدے دے درمیان اندر نہ بیٹھنا فوراً دوسرا سجدہ امام کائنات نے فرمایا جلدی نماز پڑھنے والے دی مثال دے جویں کوا خون اندر ٹھونکے مار داوے جویں کوا جلدی خون اندر ٹھونکے مار دے ایویں کئی بندے نماز پڑھ کے چلے جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اے بندہ نماز پڑھ کے سلام پھیر داوے اے دی نماز دے منہ تے مار دتی جاندی ہے علیحدہ اپنے سجدے علیحدہ اپنے رکوع علیحدہ اپنے قیام انج دی نماز اللہ نو نہیں چاہیے جس نماز اندر جنوں ڈرانا خشوع نہ ہوے جس نماز اندر اللہ تعالیٰ دا ڈر نہ ہوے جس نماز اندر اللہ دا خوف نہ ہوے ایسی نماز اس بندے دے منہ تے مار دتی جاندی ہے دوسری بار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نماز اس بندے واسطے بد دعا کر دیے
اے نماز اس بندے واسطے بد دعا کر دیے. جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو, ارد گرد آنے والے ہو, معزز مہمانو, اگر کوئی بندہ بد دعا کر دے وے اسی پریشان ہو جانے ہیں. اگر کوئی بیٹی بد دعا کر دے وے اسی پریشان ہو جانے ہیں. عام انسان بد دعا کر دے وے اسی پریشان ہو جانے ہیں. لیکن او کیڑا بد نصیب بندہ ہوئے گا, بد بخت بندہ ہوئے گا جڑا نماز بھی پڑھدا وے ایدی نماز دے واسطے بد دعا کر دیندی ہے. نماز بد دعا کر دی اللہ سونیا جویں اینے مینوں ضائع کر دیتا اللہ ایویں اینوں وی تو ضائع کر دے. جویں اینے میری بے قدری کی دیے کہ آپ دے عمال کا ایدیاں بھی بے قدریاں کر دے. اس واسطے نوجوانوں نماز پڑھنی ہے ٹھہر ٹھہر کے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے ویکھیا ایک جواب نماز پہ پڑھدا ہے, بڑی جلدی جلدی نماز پڑھی, اللہ اکبر, جلدی رکوع چلا گیا, جلدی رکوع وچوں سر اٹھایا, جلدی سجدے چلا گیا, جلدی سجدے وچوں سر اٹھایا, پھر دو سجدیاں دے درمیان اندر نہیں ٹھہریا, جلدی دوسرا سجدہ کیتا, سجدہ کر کے فوراً اٹھیا کھڑا ہو گیا, جلدی جلدی نماز پہ پڑھدا وے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے ویکھیا جدوں اس جوان نے سلام پھیرے آوے آقا فرماندے نے جوانا تو نماز نہیں پڑھی, تو نماز نہیں پڑھی, تو نماز نہیں پڑھی. حالانکہ مسجد نبوی ہے, مسجد نبوی ہے, نبی دا صحابی ہے, نبی پاک دے سامنے نماز پہ پڑھدا وے. امام کائنات فرماندے نے تو نماز نہیں پڑھی. عرض کردا دوبارہ نماز پڑھ لگ گیا, جدوں دوسری مرتبہ بھی نماز پڑھی ایویں جلدی جلدی نماز پڑھی. امام کائنات فرماندے نے یار تو نماز نہیں پڑھی, اٹھ جلدی نماز پڑھ. دوسری مرتبہ بھی پڑھ کے تیسری مرتبہ پھر پڑھیے. جدوں سلام پھیریا امام کائنات فرماندے نے سونیا نماز نہیں پڑھی. عرض کردا وے سونیا جویں مینوں ول آندا سی اوویں میں پڑھ لئیے, جویں مینوں جا جاندی سی اوویں میں پڑھ لئیے. پر اے میرے محبوب پیغمبر جی ہن تسی دس دیو نماز کیویں پڑھنی ہے, جویں تسی دسو گے اوویں پڑھاں گا, جویں تسی آکھو گے اوویں پڑھاں گا, تاکہ اللہ میری نماز قبول کر لوے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے نماز پڑھ کے وکھائی. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جتھے جتھے اودیاں غلطیاں سن یعنی جلدی رکوع جانا, پیغمبر ٹھہر کے رکوع گئے, اچھی طرح رکوع کیتا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اج رکوع کریا کرتے سن حتیٰ کہ انہاں دی کانڈ تے اگر پانی والا یا دودھ والا پیالہ بھی رکھ دیتا جاندا, یہ دودھ والا پیالہ بھی دے وچوں پانی یا دودھ نہیں سی گردا, یعنی اس طرح اپنی کمر نو درست کر لینا. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جب رکوع تو سر اٹھایا میرے پیغمبر اچھی طرح کھڑے ہوئے, اچھی طرح ٹھہر کے پھر سونے پیغمبر سجدے گئے, سجدہ کیتا, اچھی طرح سجدہ کر کے پھر دو سجدیاں دے درمیان نبی پاک اچھی طرح بیٹھے, بیٹھ کے دوسرا سجدہ کیتا, پھر دوسرا سجدہ کر کے فوراً ہی کھڑے نہیں ہوئے. پیغمبر دوسرا سجدہ کر کے بیٹھے, بیٹھ کے پھر سونے نبی کھڑے ہوئے رے. امام کائنات نے فرمایا جوانا نماز انج پڑھی دیے. عرض کردا وے سونیا اج دے بعد میں نماز ایویں پڑھاں گا, اج دے بعد میں نماز ایویں پڑھاں گا. اس واسطے میرے دوستو بھائیو بزرگو مالک کائنات فرماتے نے الا المصلین الذین هم عن صلاتهم ساہون. پہلی بات نماز پڑھو گے گناہ معاف. دوسری بات اگر نماز تسی غلط پڑھو گے تے نماز تو اڈے لئی بد دعا کرے گی. تیسری بات اگر صحیح پڑھنی ہے تو کیویں جویں نبی پاک دے دسی اوویں پڑھاں گے تو نماز صحیح ہوئے گی. نماز یہ نماز ساڈے لئی باعث برکت بن جائے گی. یہ ہوئی نماز ساڈے حق اندر دعا کرے گی اللہ جویں نے میرا حق ادا کیتا ہے اللہ ایویں دے گناہاں نو معاف کر دے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. مالک کائنات فرماتے ہیں الا المصلین الذین هم عن صلاتهم ساہون.
اللہ رب العالمین اعلان فرماتے ہیں ہلاکت اور تباہی انہاں لوکاں واسطے جڑے اپنی نمازاں درست نہیں کردے، اپنے سجدے درست نہیں کردے، اپنے رکوع درست نہیں کردے، اپنے قیام درست نہیں کردے، یہ اپنی مرضی دی دل دی نماز پڑھدے نے، دل کیتا پڑھ لئی دل کیتا نہ پڑھی، یعنی انہاں دے دل اندر اللہ دا خوف ہی نہیں ہوندا، انہاں دے دل اندر اللہ دا ڈر ہی نہیں ہوندا۔ اگلی بات اگر بندہ ویسے ہی نماز ہی نہیں پڑھدا، نماز دے قریب ہی نہیں جاندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بندہ بد نصیب تے بد بخت ہے، کیونکہ کافر تے مسلمان دے درمیان اندر اگر فرق ہے تو نماز دا گئے، دو کافر کھڑے ہون دو مسلمان کھڑے ہون گے، جدو اذان آئے گی مسلمان مسجد دی طرف چلے جان گے، کافر کھڑے رہن گے، کافر تے مسلمان دے درمیان اندر نماز دا فرق ہے، جدو اذان آئے گی پتہ چل جائے گا، اے گرو لا الہ الا اللہ کہنے والا، اے گرو نبی پاک دا دیوانہ تے پروانہ وے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت کرنے والے، توجہ کرنا غور کرنا، اگر نماز نہیں پڑھا گے نقصان کی ہونگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دا نافرمان ہو جاندا ہے، جڑا بندہ نماز نہیں پڑھدا، اللہ اے دی اولاد نو نافرمان بنا دیندے نے۔ پہلی بات اولاد نو نافرمان بنا دیندے نے۔ 4 بیٹے 5 بیٹے نے، بڑیاں مشکلات دے نال سانبھیا، بڑیاں تکلیفاں دے نال سانبھیا، بڑیاں محنتاں دے نال سانبھیا، اپنے بچیاں نو لاڈ کرائے نے، لیکن جدو بچے جوان ہو جاندے نے ادو اپنے ماپیاں نو ستان لگ جاندے نے، اپنے ماپیاں نو دکھی کرن لگ جاندے نے، اپنے ماپیاں نو پریشان کرن لگ جاندے نے، کیونکہ ماپیاں نے رب دی نہیں مننی، اے دی اولاد اے دی نہیں من رہی ہے، تو رب دا نا فرمان نکلے آوے، تیری اولاد تیری نا فرمان نکلے گی۔ اگر تو نماز پڑھدا ہونا، ہر نماز دے بعد دعا کردا ہونا، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین، یا اللہ میریاں تیاں تے میرے پتر، میری بیوی میرے بچے قرۃ اعین، میری آنکھاں دی ٹھنڈک بنا دے، میری آنکھاں دی ٹھنڈک بنا دے، اللہ انہاں نیک بنا دے، نیکاں دے وچ اٹھاویں۔ اگر تو دعا کردا رہندا، اج تیری اولاد تیری تابعدار ہوندی، اج تیری اولاد تیری فرما بردار ہوندی۔ اس وجہ تو بے نماز بندہ پہلا اے دے تے اللہ تعالی دی طرفوں قہر اے نازل ہوندا وے، ایدی اولاد دی تابعدار نہیں ہوندی، ایدی اولاد دی فرما بردار نہیں ہوندی۔ اور دوسری پریشانی بے نماز واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اے دے رزق وچوں برکت اٹھا لیندے نے، مال بڑھاوے، دولتاں بڑیاں نے پر سکون کوئی نہیں ہے، بڑا پیسہ بڑیاں دولتاں نے، بینک اکاؤنٹ بھر گئے نے، بڑے پلاٹ تے بڑیاں کوٹھیاں نے، بڑیاں گڈیاں تے بڑیاں سواریاں نے، مگر انہاں پیسیاں وچ سکون کوئی نہیں، اطمینان کوئی نہیں۔ اج تسی بھی اپنے محلے اندر نظر مارو نا، ایک ریڑھی لگان والا نمازی انہوں پوچھے گا یار کیویں دی زندگی گزر رہی ہے، آکھے گا الحمدللہ میرے اللہ دا بڑا فضل ہے۔ ایک رکشہ چلان والا نمازی پوچھے گا یار کیویں تہاڑی گزر رہی ہے، آکھے گا الحمدللہ میرے رب دا بڑا فضل ہے۔ ایک جناب پھیری لان والا نمازی انہوں پوچھے گا یار کیویں دا وقت گزر گیا وے، آکھے گا اللہ دا شکر ہے اس مالک نے کدے بھکھیاں نہیں سون دیتا، اس مالک نے کدے بھکھیاں نہیں سون دیتا۔ دوسری طرف مالدار بندہ، کوٹھیاں تے مربیاں والا بندہ، جائیداداں تے بینک بیلنس والا بندہ جدوں بھی پوچھے گا یار کی حال ہے، رو رو کے دسے گا اج پرچہ ہو گیا، اج میرے پتر نے اج کر دیتا، اج میری دھی دے گھر چ معاملہ بن گیا، اج میرے گھر اندر پریشانی بن گئی، اج مینوں اس بیماری دا سامنا کرنا پے گیا، یہ پریشانیاں کیوں آ گئیاں؟ اللہ نے اے دے مال وچوں برکت اٹھا لئیے۔ مزدوری کرن والا، رکشا چلان والا، ریڑھی کڈن والا، تیاڑی لان والا، پھیری لان والا نمازی ہے، او دے 500 وچ بھی رب نے برکت رکھ دیتی۔ وہ برکت ہی برکت ہے، برکت جڑی چیز لیندا ہے کھاندا ہے، او کھانا او دی واسطے بیماری نہیں بننا، وہ باعث شفا بن جاندا ہے، اور باعث برکت سکون دی نیند سوندا ہے۔ تے دوسری طرف بڑا مال ہے، بڑی دولت ہے، اتنی دولت ہون دے باوجود کدے رب دے گھر آیا بلکہ تکبر کردا ہے، غرور کردا ہے، دے وچ غرور بھریا گیا ہے۔ لے مسیتے ہیں میں مسیتے جان، مسجد جا کے کی کرنا ہے، مینوں کیڑی لوڑ ہے،
اور رمضان دے وچ کئی ایسے لوگ مذاق تو ایسا جواب دیندے کہ جنہوں آکھو نا روزہ نہیں رکھ، یار روزے کیوں نہیں رکھدا؟ آندا کہ او رکھن جنہ دے گھر دے دانے مک گئے، روزے او رکھن جنہ دے، نمازاں آکھی او پڑھن جنہ گناہ کیتے، نبیاں دے علاوہ کوئی گناہاں تو پاک ہے نہیں ہے، تے اتنی دولت تے مان دا کوئی فائدہ، اے سارے دا سارا بیکار ہے جس دولت لے کے تے رب دا شکر ادا نہ کیتا، او دا شکر اے ہے اللہ نے مال و مال کیتا ہے تو 5 وقت دا نمازی بن جا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانے پروانے توجہ کرنا، بے نماز بندے باپ تے تیسری پریشانی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندہ نمازی ہے، پاویں غریب ہے، بیکار ہے، پاویں کسی بھی ذات نال کسی بھی مسلک نال تعلق رکھن والا ہے، جدوں اللہ دے فرشتے دی روح لین واسطے آن گے، جدو ایدی روح نکالی جائے گی، ایدی روح نکالی جائے گی، فرشتے دے قریب آن گے، یہ نماز پڑھنے والا ہر وقت اپنے مالک نو یاد کرنے والا، اللہ دے فرشتے آئے نے، روح ایدی جسم دے وچ دوڑن لگ گئی ہے، تے فرشتے مسکرا پہنے ہم دینے ویکھ نہیں دیا میں جنت بچو تیرے لئے لباس لے کے آیا، اے جنتی لباس لے کے آیا، اے جنتی نماز لے کے آیا، اے سارے فرشتے جنت دے فرشتے نے اللہ تعالی نے پہ دیتا ہوئے ہوئے نمازی سن لا، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربکی راضیۃ مرضیہ، لوٹ اپنے اللہ دی طرف لوٹا، تیرا رب تیرے تے راضی، تو اپنے رب تے راضی، تو اپنے اللہ دی عبادت کرتا رہا میں۔ دوسری طرف بے نماز بندہ جڑا آمدے اے جان مٹھا تے اگلا کنے ڈٹھا، کر لو جو کرنے اگلے جان کی ہونے، چلو اپنی مرضی کر لو نا، اللہ دے دا تو دور ہونے والا، نمازاں چھڑن والا، رب دے کار اندر نہ آن والا، سجدیاں تو دور ہونے والا بندہ جدو موت دے قریب آئے گی اللہ دے فرشتے آ جان گے، جہنم دا لباس لے کے آن گے، جہنم دے دروگے آ جان گے، آواز آئے گی یا ایتھا النفس الخبیثہ، اے گندی رو، اے ناپاک رو، لوٹ اپنی اللہ دی طرف لوٹنا، آج تیرا رب بڑے غصے اندر ہے، آج تیرا اللہ بڑے جلال اندر ہے، اے جناب نہ پتر کوئی غلطی کر لوے، ایدہ پائی آکھے یار آج ابا جی بڑے غصے اندر نے، چال نہ کر تیرا باپ تیرا علاج کرے گا، تے پتر کمبن لگ جاندے ڈرن لگ جاندے، یار باپ مارے گا غصہ کرے گا، جدو فرشتے آکے آکھن گے اوہ گندی روح نہ پاک رو، لوٹ آج تیرا رب بڑے غصے اندر ہے، آج تیرا مالک بڑے جلال اندر ہے، آج اللہ تعالیٰ تیرے تے ناراض ہے، لوٹ اپنی اللہ دی طرف لوٹ، او دو سو مردے دا کی آل ہوئے گا، او دی حالت کی ہوئے گی۔ مالکے کے نام فرمان دینے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق۔ بے نماز بندے دی حالت ہوندیے، ادھر بیمار ہو گیا، آنے لے کے جاؤ نا سمندری اندر، سمندری دی اندروں جواب ملے آؤ، انہوں فیصلہ آباد لے کے جاؤ، فیصلہ آباد انہوں جواب ملے آؤ، انہوں لاہور اندر لے کے جاؤ، لاہور دے اندروں جواب ملے آؤ، انہوں اسلام آباد اندر لے کے جاؤ نا، جدو اتھو بھی جواب مل گیا، لے آؤ نا کوئی حکیم لے کے آؤ، کوئی طبیب لے کے آؤ، بڑے بڑے حکیم آئے نے، بڑے بڑے طبیب آئے نے، انہاں اج نبضہ ہتھاں دے اندر پھڑیاں نے، تے سار خلاف دیندے نے نبضہ رہن حکیمان دے، ہاتھ پھڑیاں، بولی موت والی سینے وچ ٹھک جانی، جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی۔ اج حکیمان نے ہاتھ پھڑے نے تے سار خلاف دیندے نے، ہم دینے یار دا پتہ نہیں چریا، اج لگ دے جو میں موت قریب ہے، پھر ایسا مندر آ جاندہ وے، اللہ فرمان دینے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق، ادھے قدمہ دے بچو رو نکلنا
شروع ہو جاندی ہے اجے پنڈلی تے پنڈلی پیا مار داوے اجے کھرڑیاں پیا مار دے ایستا ایستا اے دے قدم رک جاندے نے اسی آکھنے ہاں اے دے قدماں وچوں روح نکل گئی ہے پھر پیر ہل نہیں رہے قدماں نو ہاتھ لگانے ہاں قدم ٹھنڈے ہو گئے نے اسی آکھنے ہاں پیراں وچوں جان نکل چکی ہے پھر اپنے ہاتھ اٹھاندا ہے اجے مٹھیاں زور نال بند کردا ہے پھر ایستا ایستا ہاتھ کھول دیندا وے اسی آکھنے ہاں ہاتھ بھی حرکت نہیں کر رہے ہاتھ بھی تھلے نو آ گئے نے اے دے ہتھاں وچ بھی جان نکل گئی ہے پھر چلدے ہاں روح آ کے ہلک تے اڑ جاندی ہے جدوں ہلک تے روح اڑ جاندی ہے اے دے منہ دے نال پانی دیاں چمچیاں لگاندے ہاں او نیسلے پین والا او دو دو بوتلاں پین والا اے دے منہ نال پانی دیاں چمچیاں لگاندے ہاں اے پانی لباں تو باہر آ جاندا ہے جدوں لباں تو باہر آ جاندا ہے اسی آکھنے ہاں ہلک بھی بند ہو گئے ہے بس اے دی جان ہلک تے اڑی ہے اے دی جان دے ہلک تے اڑیے ہونے دی روح نہیں نکل رہی لے آؤ نہ کسے کاری نو لے کے آو کسے دم کرن والے نو لے کے آو دم کرن والے بھی آ گئے قرآن پڑھن والے بھی آ گئے اللہ دا کلام پہ پڑھ دینے مگر دی روح نہیں نکل رہی اسی آکھنے اینج کرو نا اے دے بھائیاں نو لے کے آو جوان بھائی آ گئے ہاتھ بن کے کھڑے نے ویرا جے کوئی ساڈے کولوں غلطی ہوئی ہے سانو معاف کر دے جے کوئی تیرے کلو غلطی ہو گئی آج اسی تیروں معاف کر دیتا اللہ تیرے واسطے آسانیاں پیدا کر دے وے پھر بھی یہ دی روح نہیں نکل رہی لے آؤ نہ دیاں بہناں نو لے کے آو کتے بہناں نو تے نہیں ستایا کتے بہناں نو تے دکھی نہیں کیتا اے جے بہناں آ گئیاں نے ہاتھ بن کے کھڑیاں ہو گئیاں آکھیا ویرا آج تیرے تے اوکھا ویلا آ گیا وے اسی تینوں معاف کرنی آواں کوئی ساڈے کلو غلطی ہو گئی ہے تے سانو معاف کر دے ویرا سانو بھی معاف کر دے اللہ کرے تیری آسانی نال جان نکل جائے پھر بھی یہ دی روح نہیں نکل رہی پھر اسی آکھنے انج کرو نا یہ دے باپ نو بلا کے لے آو بڑھڑا باپ لاٹھی دے سہارے چل دیاں اپنے پتر دے قریب آگے ہے جڑا پتران دے دکھ نہیں ویکھ سکدا جڑا پتران دیاں پریشانیاں نہیں ویکھ سکدا او باپ بھی آندے پترا اللہ تیرے تے آسانی کرے اے اوکھا ویلا رب سوکھا بدل دے وے تیری روح کیوں نہیں نکل رہی اوے پترا میں تینوں معاف کر دیتا کوئی میرے کلو غلطی ہو گئی ہے تے تو مینوں بھی معاف کر دے تے پاویں بندہ بول بھی نہیں سکدا پر اکھاں میں چانچو آ جاندے نے پھر بڈھڑی ماں آ گئی اپنے بیٹے دے قدماں ول کھڑی ہو گئی سارسو پیراں تک نظر مار دیے ایک کون آئی ہے جن نے 9 ماہ اپنے پیٹ اندر رکھیا جن نے بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا جڑی چمدیاں نہیں سی تھک دی جڑی دعاواں کردیاں نہیں سی تھک دی او ماں بھی ہاتھ بن کے کھڑی ہے پترا عمر تے میری ہے جان والی پر آج تیرے تے اوکھا ویلا آ گیا ہے اوے میرے بچیا میں تینوں بڑے لاڈاں نال پالیا میں تینوں بڑے وقتاں نال پالیا میں بڑے اوکھیاں ویلیاں وچ بھی تینوں سوکھیاں رکھیا آج وقت نزا قریب آ گیا ہے آج موت دا وقت قریب آ گیا ہے بچیا میں ماں تینوں ہاتھ بن کے رد کرنی ہے پترا یہ کوئی میرے کلو غلطی ہو گئی آج میں تینوں معاف کر دیتا ہے اللہ تیرا اگلا راہ آسان کر دے وے اللہ تیری اگلیاں منزل آسان کر دے وے اوے میرے بچیا ماں ہون دے ناتے جے کوئی میرے کلو غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے جے کوئی میرے کلو گناہ ہو گئے ہے تے مینوں معاف کر دے آج ماں بھی معافیاں مانگ رہی ہے نالے معاف کر رہی ہے مگر دی روح نہیں نکل رہی اے دی جان دی ہلک دی اڑی ہے مالک کنان فرماتے نے کلا اذا بالغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى حالانکہ بندہ جان لیندا وے موت دا وقت قریب آ گیا وے آسمان ول ویکھی جا رہے ہیں اونا مل ویکھ رہے ہیں جڑے لین آئے نے اونا مل ویکھ رہے آوے جڑے ایدی روح نکالن آئے نے تے اللہ فرماتے نے آج دے باپ دا کوئی گناہ نہیں ایدے رشتہ داراں دی وجہ تو ایدی جان ایدے حلق دے نہیں اڑی بلکہ نماز نہیں سی پڑھ دا اے نماز نہیں سی پڑھ دا فلا صدق
ولا صلی، انہیں کدے سچ نہیں سی بولیا، انہیں کدے نماز نہیں سی پڑھی، نماز تو دور رہن والا آندا سی جناب جو ہوئے گا ویکھیا جائے گا، اے جان مٹھا تی اگلا کنے ڈٹھا، جڑی ہوئے گی ویکھی جائے گی۔ میں اکثر کہا کرنا وا جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، جدو روح لگتے آڑ گئی ادو کی کہیں گا جو ہوئے گی ویکھی جائے گی، جدو باپ ساتھ چھڑ جائے گا، ماں ساتھ چھڑ جائے گی، بہنا تے بھائی چھڑ جان گے ادو کی کہیں گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو تیرا باپ تیری آنکھاں تے ہاتھ رکھ کے تیری آنکھاں بند کر دے گا ادو کی کہیں گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو آکھیا جائے گا کینچی لے کے آو، یہ دے کپڑے پھاڑ کے اتارنے نے، یہ دے کپڑے نہیں اترے، او کاٹن تے کرنڈی کینچیاں دے نال ذرہ ذرہ کر دین گے، تیرے گل وچ اتار دین گے ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو آکھیا جائے گا مسجد وچوں پھٹا لے کے آو، اے چار پائی تے نہیں نہ لانا، اے نہ پاک ہے، اے دا پانی بھی نہ پاک ہونا ہے، اے تختہ لے آندا جائے گا، جس تختے نو ویکھیاں تینوں ڈر لگیا کر دا، اس تختے تے تینوں لٹایا جائے گا ادو کی کرے گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو آکھیا جائے گا پانی گرم کرو نا، پانی گرم کرو، اے دے اندر بیری دے پتے پا دے وہ، جدو پانی گرم ہو جائے گا نالے تیریاں کروٹاں بدلن گے، نالے تیرے تے پانی پان گے ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی، جو ہوئے گی ویکھی جائے گی۔ ایتھے بڑے فخر نہ لاکھنے مولانا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو تیریاں کروٹاں بدل کے غسل دین گے ادو اے نہیں کہہ سکے گا میرا غسل ٹھیک نہیں جے کرایا دوبارہ غسل کراو، میرا وضو ٹھیک نہیں جے کرایا دوبارہ وضو کراو، ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو قمیض نہیں پہنان گے بس کفن دیاں دو چادراں ہون گیاں، اینا دے اندر تینوں جناب رکھ دیتا جائے گا، کفن پہناب دیتا جائے گا، اٹھا کے چار پائی تے رکھیا جائے گا، مسجد اندر اعلان ہوئے گا حضرات فلاں بندہ فوت ہو گیا، جنازہ تیار ہے جلدی آ جاؤ، جنازہ تیار ہے جلدی آ جاؤ، میرا بھی اعلان ہونا ہے تو اڈا بھی اعلان ہونا ہے، ادو کی کہو گے جو ہوئے گی ویکھی جائے گی۔ جدو عالم جنازہ پڑھائے گا لوگ کندیاں تی اٹھا کے لے جان گے، آواز آئے گی جلدی کرو قبر تیار ہے، ادو کی کہے گا جو ہے کی ویکھی جائے گی۔ اللہ دیا باغیا، اللہ دیا نہ فرمانا، نماز تو دور ہونے والے آؤ، نماز تو نفرت کرنے والے آؤ، جدو اللہ دندر اتاریاں جائے گا قبر بند کر دیتی جائے گی، تے بے نماز دی قبر اندر جدو 99 سب مسلط کر دیتے جان گے ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ مولوی صاحب نماز کو نہیں ایڈی لوڑ، نماز بابیاں واسطے، نماز مولویاں لئی، نماز مسجد دے طالب علماں لئی، سانو کیڑی لوڑ ہے؟ ایتھے موج کرو، اگے جو ہوئے گی ویکھی جائے گی، اسے کوئی ٹینشن نہیں۔ تو جدو قبر وچ 99 سب مسلط کر دیتے گئے، کوئی تیرا حال تک پوچھن نہ آیا، ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی۔ کدی قبر نہ بھلامی ویچی اس دے تو جانا، او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا، کدی قبر نہ بھلامی ویچی اس دے تو جانا، او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا، کر او دے لئی تیاری اوٹھے منزل بھاری، کر او دے لئی تیاری اوٹھے منزل بھاری، بڑی سختی او گھاٹی بورا اس دا ٹھکانا، کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا، او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا، اوٹھے ناگ نکالے جلدی ہون
دوالے اٹھے ناگ نکالے جلدی ہون دوالے ڈانگی مار ماریو نہ تینوں نت تڑ پانا کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے باپ نہ مائی نہ کوئی بہن نہ بائی اوتھے باپ نہ مائی نہ کوئی بہن نہ بائی نہ کوئی دوست بیلی جنہ حال پچھانا کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا وچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا وچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا نیکی لے کے ایتھو جاویں جننے چانن کرانا اعمال نیک ہونگے تو قبر بے نماز واسطے فرمایا نمازی تے بے نماز جائی فرق ہے جب نمازی قبر جائے گا فرشتے سوال و جواب کرن آنگے فرشتے کہنگے اٹھ بھئی سوال و جواب سوال ہونگے نہ دے جواب دے کہے گا تھوڑی دیر ٹھہر جاؤ عصر دی نماز دا ٹائم ہو رہے میں نماز پڑھ لوں فرشتے کہنگے اللہ دے بندے تو قبر چاہ گیا کہ پاہمیں قبر چاہ گیا پر نماز دا ٹائم میں نماز پڑھ لیں دو سوال و جواب بعد جی میں محفل سجی ہوں دی سی نا تے بیلی کوئی خاص گل کر رہے ہیں ادھر اذان آگے کہندے یا رک جو میں پہلے نماز پڑھ لما شادی دا ٹائم ہو گیا پتر دی نکاح پتر دی شادی ہے ادھر نکاح نامہ لے کے مولوی صاحب آگے نے ادھر آگے نے گواہ بیٹھے نے لو جی بس نکاح پڑھ لی ادھر اذان کہندے ٹھہر جاؤ پہلے ادھر دکان کھولی یہ گاہک آگے نے زور دی نماز دا اثر دی نماز دا ٹائم ہے تے گاہکاں نے آکھا جی جا جلدی کرے ذرا 10 منٹ لگنے نہ فلاں فلاں سودا کاٹ کے دیو کہندا ٹھہر جاؤ میں پہلے قبر وچ بھی فرشتے کہن گے ہاں بھی سوالاں دے جواب دے کہے گا ٹھہر جاؤ میں پہلے آسمان تو آواز آ گئی میرے ملائکہ بس واپس آ جاؤ انہوں سوالاں جواباں دی لوڑ ہے انہوں سون دیو انہوں میں رب آپ ہی جگاواں کیا شان ہے تے بے نماز وہ دی قبر فرمایا اس طرح قبر انہوں مروڑے گی جی میں کلو وچ گنے نو جی میں بیلنے وچ گنے نو پا دیتا جائے نا تے او دیاں ہڈیاں کوئی چیز دی رہندی نہیں ذرہ ٹوٹ جاندا ہے ایویں قبر دبوچ دیے فرمایا سجی سائیڈ دیاں ہڈیاں کھبی سائیڈ تے کھبی سائیڈ دیاں پسلیاں سجی سائیڈ تے ہو جان گی یہ کون ہے بے نماز ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ادھا کے تو آنے والے ہو معزز مہمان ہو اس دنیا تے ہمیشہ کسی نے نہیں رہنا جانے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے امام کائنات فرماتے نے اے عمر جی سونیاں کیا ڈرے فرمایا چاڑیاں دار راستہ ہوئے چاڑیاں والا راستہ ہوئے کانٹے دار چاڑیاں ہوئے تے انہاں دے وچوں گزرنا پہ جاوے عمر کے میں کر کے گزرنا ہوئے گا حضرت عمر عرض کرتے نے سونیاں بندہ اپنا پہلو بچا کے چلے گا کہ دے قدمہ دے اندر کانٹے نہ لگ جامڑ کہ دے کپڑیاں دے نال کانٹے نہ چمڑ جامڑ اگر کانٹے چمڑ گے بندہ ٹور نہیں سکے گا وقت ضائع ہو جائے گا جتھے منزل تے پہنچنے بر وقت نہیں پہنچ سکے گا بچ کے سنبھل کے قدم رکھنے پہندے نے امام کائنات فرماتے نے عمر یہ دنیا دی مثال ہے بڑیاں مصیبتاں بڑیاں لذتاں بڑیاں خوشیاں آن گیاں جڑی حقیقت اندر کھانٹے ہون گے جڑے بندے نو نماز تو دور کرن گے اللہ دی عبادت تو دور کرن گے اگر بندہ رب دی عبادت کرنا چاہتا ہے اپنے مالک نو راضی کرنا چاہتا ہے پھر انہاں کانٹیاں تو بچنا پے گا انہاں چاڑی دا درختاں تو بچنا پے گا فرمایا جدو بندہ قبر اندر جائے گا
ایدی قبر دے اندر اللہ تعالیٰ 99 شب مسلط کر دیں گے، فرشتے واپس آ جان گے، اللہ فرمان گے اے میرے پیارے ملائکہ اس بدبخت دی قبر اندر جہنم دا لباس پہنچا دے وہ، اے لباس بھی جہنم دا پہنا دیتا جائے گا، جہنم دا دروازہ کھول دے وہ، دروازہ بھی جہنم دا کھول جائے گا، جہنم دی آگ دا بستر بچھا دے وہ، جہنم دی آگ دے بستر تے لٹایا جائے گا، ایتھے بشری بے نماز بندہ انل مجرمین ما سلککم فی سقر، جدو قیامت والے دن اٹھایا جائے گا، مالک کائنات فرماتے ہیں وَإِذَا الْقُبُورُ بُصِرَتْ، جدو قبراں دے منہ کھول دیتے جان گے، عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر انسان جان لے گا میں دنیا تے کی چھڑ کے آیا، میں آخرت واسطے کی لے کے آیا، جتھے نمازی نو اٹھایا جائے گا نمازی دا چہرہ بھی روشن ہو جائے گا، نمازی دے ہاتھ بھی روشن ہو جان گے، نمازی دے قدم بھی روشن ہو جان گے، نمازی دا سارا وجود روشن ہو جائے گا، یوم تر المؤمنین والمؤمنات یسعى نورهم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم، یہ دا سارا وجود روشن ہو جائے گا، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن میں اپنے امتیاں نو پہچان لواں گا، قیامت والے دن میں اپنے امتیاں نو پہچان لواں گا، سونیاں کیویں پہچانو گے؟ فرمایا انہاں دے وضو دے اعضاء روشن ہون گے، وضو دے اعضاء روشن ہون گے، تے جنہاں کدے وضو نہیں کیتا، جنہاں کدے نماز نہیں پڑھی، انہاں دا چہرہ کیویں روشن ہوئے گا، انہاں دے ہاتھ کیویں روشن ہون گے، انہاں دے قدم کیویں روشن ہون گے، پھر نبی پاک انہوں اپنا امتی کیویں جانن گے؟ آقا فرماتے ہیں میرے امتیاں دے جسم دے اعضاء روشن ہون گے، وضو کر کر کے متھے چمکدے ہون گے، وضو کر کر کے چہرہ چمکدا ہوئے گا، وضو کر کر کے ہاتھ چمکدے ہون گے، وضو کر کر کے قدم چمکدے ہون گے، ایک ہے نمازی بندہ پر بے نماز بندہ، اللہ تعالیٰ فرماتے ہیں عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر انسان جان لے گا میں دنیا تے کی لے کے آیا، میں آخرت واسطے کی لے کے آیا، قیامت والے دن بے نماز بندے دا چہرہ بھی سیاہ ہوئے گا، ہاتھ بھی سیاہ ہونگے، قدم بھی سیاہ ہونگے، اللہ تعالیٰ بے نماز دا قد چونٹی جتنا کر دے گا، جدو چونٹی جتنا قد ہو جائے گا آکھے گا یا اللہ دنیا تے میرا قد 6 فٹ سی، دنیا تے میرا قد 5 فٹ سی، دنیا تے میرا قد 7 فٹ سی، اللہ سونے آج میرا قد چونٹی جتنا کیوں ہو گیا؟ اللہ فرمان گے بدبختہ تو تکبر کرتا رہا میں، یا اللہ میں تکبر تے نہیں کیتا، اللہ فرمان گے ہاں ہاں جدو فجر دی اذان آئی تو رب دے گھر نہ آیا تکبر کرتا رہا، ظہر دی اذان آئی تو اللہ دے صدے نو گوارا نہ کیتا تکبر کرتا رہا، عصر دے مغرب دی اذان آئی، عشاء دی اذان آئی پھر بھی تیرے اندر تکبر ہی رہا، تو آکھیا مینوں نماز دی کوئی لوڑ نہیں، مینوں رب نو منان دی کوئی لوڑ نہیں۔ ایتھے میں ایک بات سمجھانا چاہنا نوجوانوں، کئی میرے دوستاں بزرگاں دے گھر اللہ دے گھراں دے قریب ہوندے نے، مسجداں دے قریب ہوندے نے، اور کئی لوگ اک جاندے نے جدوں مؤذن اذان آکھدا وے اور کدوں اذان بند ہوئے گی، میرے ڈرامے دا سین پیا جاندا ہے، میری فلم دا سین پیا جاندا ہے، کدوں اذان بند ہوئے گی میں گل کرنی ہے، خبردار خبردار جے پڑھ نہیں سکدے تے نفرت بھی نہ کرے آجے، ڈبل گناہ نہ کمایا جے، بلکہ اذان آئے ثواب دی نیت نہ خاموش ہو جایا جے، اذان آوے ثواب دی نیت نہ سنے آجے، اذان سننا بھی اللہ تو اڈلی باعث اجر بنا دے گا، اللہ باعث برکت بنا دے گا، اکیا نہ کرو تھکیا نہ کرو، مسجد دیاں سپیکراں دی وجہ تو لڑیا نہ کرو، توجہ کرنا غور کرنا، جدو قیامت والے دن بے نماز بندے نو اٹھایا جائے گا، ایدہ جناب نہ قد چونٹی جتنا ہوئے گا، ایدہ تیرا سیاہ ہو جائے گا، پھر مالک کائنات اپنی عدالت لگان گے، یوم یکشف عن ساقیوں ویدعون الی السجود فلا یستطیعون،
اللہ اپنی پنڈلی ظاہر کر دیں گے جدو مالک اپنی پنڈلی ظاہر کرے گا جڑے دنیا تے نمازاں پڑھ دے رہے دنیا تے روزے رکھ دے رہے دنیا تے صدقہ تے خیرات کر دے رہے اوتھے بھی اپنی اللہ دے سامنے سجدے اندر پہ جان گے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو میں تے اکثر کہا کرنا وا اج اسی نمازاں پڑھنے ہوں پر اپنے رب نو ویکھیا نہیں ہے اسی رکوع کرنے ہوں پر اپنے رب نو نہیں ویکھیا اسی سجدے کرنے ہوں پر اپنے رب نو نہیں ویکھیا اسی ڈر دے رہنے ہوں پر اپنے مالک نو نہیں ویکھیا او کیسا منظر ہوئے گا جدو سامنے رب ذوالجلال والاکرام ہونگے جدو سامنے علا کل شیء قدیر ہوئے گا جدو سامنے پوری کائنات دا خالق ہوئے گا جدو سامنے پوری کائنات دا مالک ہوئے گا جنہوں تہجد ٹائم منام دے سا جنہوں فجر ٹائم منام دے سا جنہوں ظہر دے اثر ٹائم منام دے سا جنہوں مغرب دے عشاء ٹائم چک دے سا آج جو پروردگار سامنے ہوئے گا آج جو علا کل شیء قدیر سامنے ہوئے گا نالے اپنے رب نو ویکھاں گے نالے سونے رب دے سامنے سجدے کران گے کیوں جی ایچے سی گناہ نہیں کر دے غلطی نہیں کر دے خطا نہیں کر دے اللہ ناراض ہو جائے گا پر اپنے اللہ نو ویکھیا بین ویکھی ڈر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے فرشتے جدو بندیاں کولو ہو کے واپس جان دے نا یہ جی مجلساں محفلاں دے کولو جمعہ چو پروگرامات جلسے تو ہو کے واپس جان دے نے اللہ تعالیٰ پوچھتے نے میرے ملائکہ کتھوں ہو کے آئے ہو یا اللہ فلاں پینڈی چو فلاں جگہ تو یا اللہ تیرے بندے تینوں بڑا یاد کر رہے سن اچھا میرے بندے کی کہہ رہے سے یا اللہ اپنے گناہاں دی معافی مانگ رہے سن اللہ سونے ہاں وہ جنت پہ مانگ دے سن انہاں جنت ویکھیے نہیں یا اللہ جنت ویکھی نہیں بس جویں نبی پاک نے دسیا تے تسی قرآن وچ دسیا او اس بات تے عمل کر کے جنت مانگ رہے نے اور کی کہندے سی یا اللہ جہنم تو پناہ مانگ رہے انہاں جہنم ویکھیے نہیں اللہ سونے جہنم نہیں ویکھی بس جویں تیرے قرآن نے دسیا محبوب دے فرمان نے دسیا او احوال سن کے پناہ مانگ رہے نے اللہ سونے تیرے تو ڈر دی وجہ تو انہاں دی اکھیں جان چھو آ گئے انہاں مینوں ویکھیا یا اللہ ویکھیا نہیں سونے محمد رسول اللہ نے دسیا آمنا و صدقنا انہاں مان لیا یقین کر لیا محبوب نے جو کہہ دیتا سچ کہہ دیتا بس اس وجہ تو تیرے تو ڈر دے رہن دینے ہر پل تیرا خوف ہونا دے دل اندر ہے یا اللہ تیرے تو بہت ڈر دینے اتنا ڈر دینے بھی اکھیں جان سو بھی آ جان دینے اللہ فرمان دینے میرے ملائکہ بین ویکھیں میرے بندے میرے تو ڈر گئے نے بین ویکھیں جنت مانگ رہے نے جہنم تو پناہ مانگ رہے نے جاؤ تسی گواہ ہو جاؤ میں اپنے بندیاں نو معاف کر دیا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا بے نماز بندہ ہوتے سجدہ کرنا چاہے گا مگر سجدہ نہیں کر سکے گا تے منظر کیسا ہوئے گا خاشیتن ابصارہم ترہقہم ذلہ میرے چہرے تے ذلالت چھا جائے گی اے پریشان تے غمزدہ ہو جائے گا پھر کوشش کرے گا میں سجدہ کر لواں چلو دنیا تے اپنے مالک نو نہیں منایا آج ہی اپنے اللہ نو منا لوا اتھے بار بار سجدی اندر گرے گا مگر سجدہ نہیں کر سکے گا اللہ اے دی کانڈ اندر سریہ فٹ کر دینگے اے دی کانڈ اندر سریہ فٹ ہو جائے گا انتہائی زیادہ پریشان ہو جائے گا اللہ تعالیٰ فرمان کے نمازی ہو جی یا اللہ کیا ڈرے اٹھو نہ کھڑے ہو جاؤ نمازی کھڑے ہو جانگے اللہ فرمان کے تسی کھڑے ہو جاؤ میرے محمد صلی اللہ علیہ وسلم دے نال ابو بکر دے نال کھڑے ہو جاؤ حضرت عمر دے نال کھڑے ہو جاؤ حضرت عثمان دے نال کھڑے ہو جاؤ حضرت علی دے نال کھڑے ہو جاؤ اوے نمازیو کی دی شان ہے تواڈی کنا مقام ہے تواڈا ایتھے ابو بکر دی شان سن دے رہے اوتھے ابو بکر دے نال ہوگے ایتھے حضرت عمر دا مقام سن دے رہے اوتھے حضرت عمر دے نال ہوگے ایتھے حضرت عثمان دی سخاوت سن دے رہے اوتھے جناب عثمان دے نال ہوگے ایتھے جناب علی دی بہادری سن دے رہے اوتھے حضرت علی دے نال ہوگے کتنا مقام ہوئے گا نماز پڑھن دا مزہ آ جائے گا سجدہ کرن دا اجر پورا ہو جائے گا جدو نبی پاک دے یاراں دے نال کھڑے ہوواں گے جدو سونے پیغمبر دے صحابہ دے نال کھڑے ہوواں گے پھر آواز آئے گی او بے نمازی ہو جی یا اللہ کیا ڈرے اللہ فرمان گے فرعون نال کھڑے ہو جاؤ قارون نال کھڑے ہو جاؤ حامان نال کھڑے
ہو جاؤ، شداد نہ کھڑے ہو جاؤ، نمرود نہ کھڑے ہو جاؤ، ابو جہل نہ کھڑے ہو جاؤ، ابو لہب نہ کھڑے ہو جاؤ، عتبہ تے شیبہ نہ کھڑے ہو جاؤ، ساری زندگی اپنی آپ کو مسلمان کہلواندہ رہا، آج فرعون نہ کھڑا دے، آج قارون نہ کھڑا دے، آج حمام نہ کھڑا دے، اسی سمجھیاں نماز نہ پڑھنا کوئی گناہ ہی نہیں ہے۔ توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر اللہ بے نمازیاں نو جہنم میں سٹے گا، جہنم دے سب تو نچلے گڑے اندر سٹے گا، سب تو نچلے گڑے اندر، جتے فرعون ہوئے گا، جتے قارون ہوئے گا، جتے حامان ہوئے گا۔ شان صدیق دی سن دے رہے، صدیق دی طرح عبادت نہ کر سکے، شان عمر دا سن دے رہے، عمر دی طرح رب نو نہ منا سکے، شان عثمان دا سن دے رہے، عثمان دی طرح سخاوت نہ کر سکے، شان علی دا سن دے رہے، علی دی طرح بہادر اور شجاعت اختیار نہ کی تھی۔ علی قرآن پڑھنے والے اسی کدے قرآن میں کھول کے نہ دیکھیا کہ انج تے شان کافر بھی سن دے سن اللہ دا، اللہ دے رسول دا، لیکن وہ کافر ہی رہے، اپنی گل تے پکے رہے، سن سنا کے بھی عمل نہ کیتا۔ قیامت والے دن او بھی جہنم دے نچلے گڑے اندر، بے نماز بھی جہنم دے نچلے گڑے اندر، اور منافق عبداللہ بن ابی منافق بھی جہنم دے نچلے گڑے اندر ہی ہوئے گا۔ اے منافقت دی ہے نا بھی کہنا یا اللہ اسی تیرے کو منگنے ہیں ایاک نعبد و ایاک نستعین، نارے آکھنا ایاک نعبد و ایاک نستعین، نارے غیران دیا چوکھنا تے جا کے متھے ٹیکنا، یہ منافقت نہیں تو اور کیا ہے؟ مسجد اندر رکھنا اہدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھا راہ وکھا، باہر جا کے تے 2 نمبر سودا بیچنا، مسجد اندر رکھنا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا، اللہ بڑے ظلم کیتے، بڑے گناہ کیتے، بڑیاں غلطیاں، مال کا رحم کر دے، جے تو رحم نہ کیتا کون کرے گا؟ باہر جا کے پھر ظلم کرنے۔ ایسا بے نماز بندہ جہنم دے نچلے گڑے اندر ہوئے گا، تے نمازی جنت دی بہار اندر ہوئے گا۔ نمازی دا تے مقام ہی کیا ہے، مرتبہ ہی کیا ہے؟ فرمایا ما سلککم فی سقر، جدو پوچھیا جائے گا او جہنم میں تو انہوں کیڑی چیز لے کے گئی؟ آکھن گے قالوا لم نکن من المصلین، اسی نماز نہیں سی پڑھ دے، وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ، اسی کسی مسافر نو، مہمان نو، بھوکے نو کھانا نہیں سی کھلان دے، وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، اسی جڑے لوگ دین اسلام نو چٹھلان دے سن، انہاں نال رل کے اسی اسلام دا مذاق اڑان دے سن، اسی دین نو جھوٹیاں کر دے سن جویں عام لوگ جھوٹے کر دے سن، حتی اتانا الیقین، ایتھے تک کہ ساڈے تے موت بھی آ گئی، اج قیامت بھی آ گئی، جہنم دا فیصلہ بھی ہو گیا، تو اودو پچھتان دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا تے اللہ دے خوف دی وجہ تو بندہ رویا، آنکھ وچوں ایک آنسو نکل جائے، اللہ تعالی دی زندگی تے گناہاں نو معاف کر دیندے نے۔ اگر زیادہ ڈر گیا، زیادہ خوف آ گیا، جتنا ایمان مضبوط، اللہ دا خوف زیادہ دل چوئے گا، زیادہ اللہ دے ڈر دی وجہ تو رویا، اللہ تعالیٰ ایدہ رونا انج پسند کر دینے، زندگی دے گناہاں دے پہاڑاں نو بھی اللہ نیکیاں اندر بدل دین دے۔ اور میرے دوستو، پائیو، بزرگو، آ جاؤ رب دے کرانو آباد کر لو، زندگی دا پتہ کوئی نہیں کس موڑ تے ختم ہو جانی ہے۔ چل دنیا تو جائیے، کم از کم ساڑھے پلے نمازاں تے ہونا، ساڑھے پلے کوئی نیک اعمال تے ہونا، یہ نہیں ہے کہ گناہ کرنا بہادری نہیں، گناہ دے بعد توبہ کرنا بہادری ہے۔ کئی بندے نماز سے بجا تو چھڑ دیں دے، لو جی میں فلاں کام کرنا، یہ 2 نمبر کام میں، ہن میں نماز بھی چھڑ دیں، چل نماز چھڑ دینا، 2 نمبر کام جو کرنا ہے، تو 2 نمبر کام کیوں نہیں چھڑ دا نماز دی خاطر؟ یہ نیت رکھنا میں 2 نمبر کام نہیں کرنا، میں نمازیاں۔ یہ کئی بندے فون کری صاحب موبائل دے ویچے جی قرآن پاک رکھنا جائز ہے، اگر کیوں کی ہویا ہے وہ ویچ گانے جو ہوتے ہیں جی ویچ فلمہ بھی ہوندی ہیں گانے بھی، تے قرآن پاک رکھنا جائز ہے۔ آج تک یہ کسی نے سوال نہیں کیتا مولوی صاحب جے قرآن پاک موبائل چوئے تے گانے رکھنے جائز نے؟ قرآن ڈیلیٹ کرنے واسطے پوچھتا ہے بھی قرآن ڈیلیٹ کر دیں وہاں بچ گانے جو ہوندے نے، کہ گانے ضروری نہیں تے قرآن ضروری؟
پوچھنا یہ چاہیے بھی موبائل دے وچ گانے رکھنے چاہیے نے کہ نہیں جدو قرآن مجید موبائل وچ سیو ہوندا ہے. دعا کرو اللہ تعالیٰ سانو سمجھ نصیب فرمائے، اللہ سانو نمازی بنائے، اللہ اپنا بہترین بندہ بنائے، ایسا بنائے جو اللہ نو پسند ہے. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم. آخر تک